او دل نو ہلام دی سکون پچام دی مکے دی اذان او مکہ ساڈی جان مدینہ ساڈی شان او مکہ ساڈی جان مدینہ ساڈی شان او مکہ ساڈی جان مدینہ ساڈی شان او دل نو ہلام دی او دل نو ہلام دی سکون پچام دی او دل نو ہلام دی سکون پچام دی مکے دی اذان او مکہ ساڈی جان او مکہ ساڈی جان مدینہ ساڈی شان اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اول بیت وزع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین